Islamic messages by Khadim Hussain Rizvi. حضرت فاروق اعظم مسجد وچ بیٹھے ہوئے ایک شخص داخل ہویا، اے رومال دیو جی مینوں، اے رومال دیو۔ اس طرح ایک شخص داخل ہویا، انہیں این کر کے ڈنڈا اپنے سر نال لٹکایا تے اوتھے این اوتے پوٹلی لٹک رہی ہے، اس طرح پوٹلی لٹک رہی۔ حضرت فاروق اعظم نے انج ویکھیا، فرمایا میری اکھاں دھوکا نہیں کھا رہیاں تے حمص دا گورنر سعید بن عامر الجمحی آئے، آپ وضو کیتا، سلام لیا، بیٹھے، فرمایا بھئی ہاں جی حمص تو آ رہے ہو؟ انہوں نے کہا جی آئے۔ فرمایا کہندے تے آئے ہو؟ انہوں نے کہا پیدل آیا۔ انہوں نے کہا حمص تو پیدل آیا۔ فرمایا سواری؟ انہوں نے کہا وہ بیت المال دی امانت سی، میں اتنے جمع کرایا۔ انہوں نے کہا تانوں میں طلب کیتا؟ فرمایا امیر المومنین تسی مینوں ذاتی حیثیت سے طلب کیتا، میں حکومت دے کام نہیں آیا، پیدل چل کے آیا۔ حضرت امیر المومنین نے فرمایا اچھا تہاڈیاں 4 شکایتاں۔ پہلی شکایت کی ہے جی تسی راتی باہر نہیں آندے، نہیں پہلی شکایت ہے کہ تسی ہفتے چ ایک دن گھروں باہر نہیں آندے، ایک دن گھروں باہر نہیں آندے۔ آپ نے فرمایا اچھا۔ انہوں نے کہا دوسری شکایت؟ انہوں نے کہا جی تسی راتی باہر نہیں آندے۔ فرمایا تیسری شکایت؟ انہوں نے کہا تانوں مرگی دے دورے پیندے نے۔ تے چوتھی کی ہے؟ صبح دیر نال نکل دیو، گھروں صبح دیر نال نکل دیو۔ انہوں نے کہا جی بالکل جواب دینے ہم، میں روزانہ ہفتے ایک باری دیر واسطے اس واسطے نکلدا کہ میرے کول ایکو سوٹ ہے، او میں ہفتے ایک باری دھونا، جدو وہ دھونا تے اندے خشک ہون تک اگلا دن جناب سکرن تے لگ جاندا، اس واسطے کیونکہ وہ ٹاٹ دا لباس سی۔ حضرت فاروق اعظم نے منع کیتا ایسی باقی لباس پان تو گورنر نوں، تے آپ نے فرمایا میرے کول ایکو سوٹ ہے، انہوں دھونے وچ وقت لے جاندا تے اپنی بیوی دی چادر تہمت بن کے بیٹھا رہندا، اندے سکن دا انتظار کردا، وہ دن گزر جاندا۔ آپ نے فرمایا بھئی صبح گھروں دیر نال باہر کیوں آندے ہو؟ عرض کی تھی کہ میری بیوی بیمار ہے، میرے کو کوئی غلام نہیں، میں اپنے گھر دے سارے کام خود کردا، یعنی روٹی پکا کے صفائی کر کے تاں باہر نکلدا۔ انہوں نے کہا جی تسی رات نو باہر نہیں آندے۔ حضرت سعید بن عامر الجمحی نے عرض کی تھی اے امیر المومنین رات نو اس واسطے باہر نہیں آندا کہ میں دن مخلوق واسطے رکھیا، رات خدا واسطے رکھی۔ آخری بات فرمایا تانوں مرگی دے دورے پیندے نے۔ انہوں نے کہا جناب مینوں مرگی دے دورے نہیں پیندے۔ سعید حضرت خبیب بن عدی مقام تنعیم جڑے جناب حضرت خبیب بن عدی اپنے 2 ساتھیاں نال بدر تو بعد پکڑے گئے کفار دے، ہاں، اور سارے کافر مل کے جنہاں نال بدلہ لینا ہے ہیں جی، اور سارے آ گئے جنہاں نے ترانہ ختم نبوت، ترانہ ناموس رسالت دار ہوتے کھڑے ہو کے پڑھیا، اور جناب جنہاں نے کہا سی یا اللہ ہن تک زندہ رہن دی امید بھی ختم ہو گئی، ہن تا انہوں نے میرا جسم کینچیاں اور نیزیاں اور بھالیاں نہ کٹ دیتا۔ اور کسی نے اس ٹائم پوچھا کہ خبیب دس ہن تا تو چاہنا ہونا نا تیری جگہ تیرے نبی ہوندے، تے آپ کٹے ہوئے جسم نہ تڑپ اٹھے۔ فرمایا کمینیا تو یہ کیوں سوچنا، اس حال وچ بھی اگر میرے نبی مدینے دی گلی جان اور انہاں دے پاؤں کوئی کانٹا چپے خبیب نو تے اے بھی گوارا نہیں۔ اے ہے ناموس رسالت دی بار، کٹے ہوئے جسم نال۔ حضرت خبیب بن عدی نے ترانہ فرمایا جدو انہاں دی میں منظر یاد کردا نا ادو میں اسلام نہیں سی لیا دا۔ سعید بن عامر الجمحی نے کیا میں اس وقت اسلام نہیں سی لایا، میں اس منظر دے صرف دیکھنے شامل سی۔ جدو خبیب بن عدی دی شہادت دا منظر مینوں یاد آندا نا تے مینوں غشی دے دورے نہیں پیندے، میں بے ہوش ہونا شروع ہو جانا۔ حضرت فاروق اعظم نے کہا جاؤ سنبھالو، جا کے گورنری سنبھالو۔ حضرت فاروق اعظم نے کیا، انہوں نے کہا بابا جی بس اے تہاڈی پئی گورنری تے اے تہاڈی پئی خلافت، میں جا رہا گھر، میری شکایتاں آ گئیاں۔ حضرت فاروق اعظم نے عصا چک لیا، فرمایا کلا مرن واسطے میں رہ گیا، چلو اگے لگو گورنری سنبھالو۔ جدو حضرت سعید بن عامر الجمحی پہنچے نا تے حضرت محمد بن مسلمہ جڑے حضرت فاروق اعظم دے انٹیلیجنس دے سربراہ سن، آپ نے خفیہ طور تے بھیجا بھئی مینوں لسٹ بنا کے دیو حمص دے غریب لوگاں دی، اور جدو بنا کے دیو تاکہ میں انہاں دی امداد کراں، بیت المال وچوں اتوں مرکز امداد کرے۔ تے جدو لسٹ حضرت فاروق اعظم کو واپس آئی نا تے اوتے پہلے نمبر تے لکھیا سی کہ اس حمص دا سب نالوں غریب شخص سعید بن عامر الجمحی ہے، گورنر حمص سعید بن عامر الجمحی۔ اے ہے حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی سروری در دین ما خدمت گری است، اے بال کے اندر خدمت گری ہے۔ اے صرف کائنات اسلام ایک مثال پیش کی جا سکتی کہ پورے شہر دی لسٹ آوے تے اس لسٹ تے سر فارس اس تے گورنر دا نام لکھیا ہوئے۔ اے تے برداشت نہیں نہ چھپاؤ،
اسلام کو چھپاؤ ورنہ بغاوت پھیل جائے گی.